محمد و آل محمد کے لیے تشریف لاتے ہیں جناب ذاکر اہل بیت سید مظہر شیرازی صاحب آف ہاتھی بن۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بآواز بلند صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچھی صلوات پڑھو، اللہم صلی اللہ۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، بآواز بلند صلوات۔ عالمین دا خالق تس تمام مومنین و صدات شیع سنی حضرات دال محمد دے ذکر ٹوائے اپنے دربارچ قبول و منظور فرمائے۔ کائنات دا خالق میرے بزرگ بھائیاں دی صف ماتم اچھائی خلوص نیت نال خرچ خراجات کیتا اپنے دربارچ عبادت شمار فرمائے۔ جنہ مرحومین دے درجات دی بلندی دی خاطر صف ماتم دے تمام کیتا گئے مالک انہ مرحومین دے مزید درجات بلند فرما۔ مانیان مجلس دی عزت اچ رزق اچ اضافہ فرما۔ انہ گھران تے ابھی رحمت برکت دا نزول فرما۔ یہ جتنے ہاتھ تیرے دربار عالیہ چٹھے ان کے صدے محتاج نہ ہوئے۔ ازادار مومن ووالی جس مقام تے بھی دکھ تکلیف مصیبت دی زندگی بسر کر رہے ہیں، بارہویں دین علیہ پاک دے صدقہ ہر دکھی ازادار دے دکھ تکلیف مصیبتاں دور فرما۔ شہدائے امامیہ دے درجات بلند فرما۔ حاضرین مومنین و سادات جو اگر کوئی مریض ہے تو مالک صحت عطا فرما۔ میری ہمشیرہ بیمار ان مالک صحت عطا فرما۔ مخدوم پیر نظر شاہ صاحب، مخدوم پیر نزاکر شاہ صاحب نے مالک صحت کلی عطا فرما۔ میرے بھائی عزر علی شاہ صاحب دی علی بیمار مالک صحت عطا فرما۔ وارث دے ہونے بے وارثاں ساڈے حقیقی وارث دا جل ظہور فرما۔ بے اولاد مومنین و سادات نو آزادار ماتمی بچے عطا فرما۔ اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ وما ارسلناک، تجھے ارسال نہیں کیا، الا مگر رحمتاً للعالمین، عالمین کے لیے رحمت بنا کر۔ یعنی اللہ نے اپنے حبیب نو آکھے میں تن نہ بھیجا ہا، میں تن ارسال نہ کرا ہا اگر میں عالمین اجتن رحمت بنا کے نہ بھیجنا ہوئے۔ اللہ رب العالمین ہے، مصطفیٰ رحمت للعالمین۔ اللہ دی جس مقام تک ربوبیت ہے اس مقام تک مصطفیٰ دی رحمت موجود۔ جتھوں تک عالمین اتھوں تک رب، جتھوں تک عالمین اتھوں تک مصطفیٰ رحمت۔ کوئی مننے تاں بھی کالی کملی آلہ رحمت ہے، کوئی نہ مننے تاں بھی کالی کملی آلہ رحمت ہے۔ عالمین آستے رحمت بن کے آمن آلہ مصطفیٰ۔ سلطان الانبیاء رحمت کل نبی واللیل دیئے ظلفال رسول نو میں پھر گزارش کر رہا ہوں عالمین آستے رحمت بنا کے بھیجے سے۔ پہلے عالمین تے بندہ بحث کرے تے زندگیاں گزروے نہیں ہیں، بندے دے دل دماغ ذہن چ عالمین نہیں آ سکتے، کیونکہ امیر ممکنات علی ابن ابی طالب علیہ السلام نو کسا بندے سوال کیتا با مولا ارشاد فرماؤ وہ کیڑیاں چیزیں جڑیاں بچے دینیاں نو کیڑیاں چیزیں جڑیاں انڈے دینیاں۔ جی میرے آقا فرمایا با دو لفظ میں تشریح کردہ، جنان دے کان باہر ہیں وہ بچے دے سن، جنان دے کان اندر ہیں وہ انڈے دے سن۔ سوال کرنے والے سوال کیتا تے جدہ اس سوال تے انگریز دی دید پہ اس 15 سال ریسرچ کی تھی۔ وہ دریاوچ گیا، دریاواں یہ چیزاں ڈٹھیاں، جنگلچ گیا، جنگلاں یہ چیزاں ڈٹھیاں، صحراوچ گیا، صحراواں یہ چیزاں ڈٹھیاں، پہاڑچ گیا، پہاڑاں یہ چیزاں ڈٹھیاں۔
یعنی اس کوشش کیتی ہے کوئی ایسی ایک شے مثال دے طور تے لب ونجے بجدے کان باہر ہوویں تے انڈے دے کان اندر ہوویں تے بچے دے 15 سال دے بعد انگریز لکھن تے مجبور ہو گیا میں نتیجہ 15 سال دے بعد دیون لگا مسلمانہ دے جس ہیرو نے، مسلمانہ دے جس رہنما نے، مسلمانہ دے جس لیڈر نے، مسلمانہ دے جس ہادی نے، مسلمانہ دے جس امام نے، مسلمانہ دے جس پیشوا نے جملہ آکھے بجنان دے کان باہرے نو بچے دے سن، جنان دے کان اندر نو انڈے دے سن۔ اے علی امیر المومنین دا 15 سال دا ریسرچ تو بعد میں نتیجہ کردہ اس فرمان دا بھئی یا علی یہ کائنات اپنے ہاتھ نال خود بنائیے یا بندی رہیے تے علی ویدہ رہے سلامت رہو مالک عزت ہن 15 سال دی ریسرچ تو بعد انگریز نتیجہ کڈ ہی نہیں سکے تے کیڑی کیڑی مخلوق تے اس دی نگاہ پئی اسی بندیاں دیاں زندگیاں لگ گئیاں مگر کائنات دی تخلیق تک پہنچ نہیں سکے۔ اے اللہ جڑی 18,000 مخلوق خلق کیتی ہے بندیاں پتہ ہی کوئی نہیں 18,000 مخلوق خلق کیتی ہے مالک نے تے کیڑی مخلوق کتھے اللہ کو رزق لے لئی خالق جان دے یا وہ جان دے جنہ خالق دی معرفت کروائی۔ یہ جڑی کائنات ساری اللہ نے خلق کیتی اس کائنات دی تخلیق دے بارے چ مالک نے ارشاد فرمایا جی میں پوری کائنات مصطفیٰ دا صدقہ خلق فرمائی تے جیڑا بندہ تے جیڑی کائنات مصطفیٰ دا صدقے جدہ مصطفیٰ دا صدقہ بندے دی سمجھ چ نہیں آندا مصطفیٰ سمجھ چاہتا ہے تھوڑے جے دھیان کرنا جی زبان ہلے کوشش کرنی ہے زبان نہ ہلے تے سارا ہلاون دی کوشش ہے ضرور کرے تاج الاتقیاء افضل الاشیاء نبی الانبیاء سید کونین رسول الثقلین النبی محمد الامین المنتخب الجبین الازہر الخد الاحمر النصب الاطہر سید کونین اللہ دی پہلی تبرگزیدہ مخلوق طٰہٰ یاسین مزمل مدثر جد الحسنین قبلہ کون مصطفیٰ جدہ الحمد والناس تک قرآن قصیدہ تے خالق خود ثنا خان بن گئی کون محمد جس کا چہرہ والشمس والضحیٰ ہے جس دیاں زلفاں واللیل اذا یغشا ہے جس مصطفیٰ دی زبان وما ینطق عن الہوا ہے جس دے ہاتھ وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دی مصداق جس مصطفیٰ دا سینہ علم نشر لک صدر دا مصداق ہے جس محمد دا دل نزل علی قلب دے تحت اصل قرآن ہے جس محمد دی مشیت وما تشاؤون الا ان یشاء اللہ ہے جس محمد سفر سبحان اللذی یسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی ہے جس محمد دی حقیقت قد جاءکم من اللہ نور و کتاب مبین ہے اور جس محمد مکمل وجود وما ارسلنک الا رحمتا للعالمین حیدری عالمین اچ رحمت بن گیا آل المصطفیٰ نے فرمایا حسین میرے چوئے تے میں حسین دین کتنی چیزاں دنا ہے شریعت کتنی چیزاں دنا ہے اسلام کتنی چیزاں دنا شریعت دا وارث حکم دے وے دین بن دے شریعت دے وارث دے سامنے کوئی کام ہووے تے کام ہوندا شریعت دا وارث ویکھ کے چپ کر جائے دین بن دے شریعت دا مالک دے وارث خود کام کر کے وکھائے تے دین بن دے یہ ترے چیزاں دین ہے خود دین دا وارث حکم دے وے مثلا نماز دا حکم ہے یہ نماز جڑی ایسا پڑھ دیاں شریعت دے وارث دے حکم مطابق پڑھ دیں نماز دین بن گیا روزے دا حکم دیتا روزہ دین بن گیا حج دا حکم دیتا حج دین بن گیا جیڑی شے دا حکم دے رہے بے کرو اس دا کرنا واجب ہے جس تو روکے اس تو رک جانا واجب ہے جیڑے بندے ساڑھے تے اعتراض کر دیں بھئی یا حسین یا گلیاں بازاراں صدامہ بلند کر دیں ماتمداری کر دیں جلوس کر دیں زنجیر مرین دیں ہاں جی یہ کتھو لیا نے ایسا نہیں لیا شریعت وارث نے شریعت جسنو واجب قرار کر کے دیتا ہے میں ترے گلہ توڑے سامنے رکھیاں با وارث دین حکم دے وے وارث دین کام کر کے وکھاوے وارث دین دے سامنے کام ہووے تے دین دا وارث چپ کر جائے دین بن دے ایک گل ذہن چ رکھنی ہے جدوں بھی کسی نال بحث ہوئے تے گل ذہن چ رکھ کے اس دے سامنے یہ جملے میرے پیش کرنے تواڈی بھی عبادت ہو سی تے جب تک کہ جملہ جاری ہو ساری راسی عبادت ہوندی ویسی وارث دین حکم دے وے
موضوع کچھ ہو رہا ہے، قبلہ حکم دیتا ہے، چلو اس حکم دی تعمیل دو چار جملے میں جناب کی خدمت وچ پیش کردا جی۔ اگر دل ٹھرے تے زبان ہلاون دی کوشش کیتی کرو، ذاکر دی ذاکری آستے نا 14 دی ولا، 14 دی مودت، 14 دی فضیلت آستے اس دا اجر مالکہ عطا کرنے مل کے جی یہ جڑا سا ماتم کر دیں ساڑی اپنی مرضی ہے یا وارث دین دے سامنے یہ کام ہوئے تے منع نہیں کیتا، وارث دین دے سامنے کام ہوئے تے پھر اس کام تے منع بھی نہیں کیتا تے خوش بھی ہوئے تے جس کام کیتا ہے اس نے دعا بھی دیتی ہے۔ تھوڑی جی محبت کرنی، پچھلے بھی سار ہلیندے روے نہیں بول سکتے، ہر بندہ نہیں بول سکتا، تھوڑا مجموع ہوئے تو بندے شرمان دن، زیادہ ہوئے تو بولنا نال تے ایک آدھ ہی ہوندہ ہے نا، کیا خیال یا رسول اللہ یا علی علیہ السلام، زندہ باد زندہ باد مردہ باد۔ توجہ فرمائی سرکار ختمیہ مرتبت دے سامنے ماتم ہو رہے جڑے جناب حمزہ شہید ہوئے یہ جڑے جنگی ہوتے شہیدان یہ اپنے اپنے وارث اپنے اپنے لیے میت چاہ کے نبی دے صحابی یہ لے آئے اپنی حویلیاں تے ہر حویلی چوں ماتم دی صدا تے رومن دی صدا تے جناب حمزہ جس ویلے جناب حمزہ دی میت تے کائنات دی کل رحمت دی نگاہ پئی تے ٹھڈا ساہ بھر کے آکھیا کوئی ہے جڑا میرے چاچے دا ماتم کرے؟ اگر شیعہ سنی معتبر کتاب بنج نہ ہوئے میں اپنا خون لکھ کے دیوان آستے تیار ہاں، جڑا نمن نے سوٹے نال گل منوامن آلی نہیں ہوندی، ہر گل در بندہ ہر خریدار نہیں ہوندا، ہر گل چچا ہر بندے آستے ہوندی نہیں، دل ٹھرے زبان ہلاون دی کوشش کرنی ہے۔ سلطان الانبیاء کیا با کوئی ہے جڑا میرا چاچے دا ماتم کرے؟ اس صحابی دی نالین نو بھی سلام ہے، اس صحابی دی جتی میرا بوس ہے، اپنے عقیدے مطابق میں بوسہ لینا ثواب سمجھا جس احسان کیتا ہے۔ سارے صحابیاں دا بوہا کھڑکا گیا کہ اپنے دا بند کرو، مصطفیٰ دی خیشے میرے چاچے دا ماتم ہوئے۔ جڑا گلیاں بازاراں جو اسا جلوس کر دیاں اپنی مرضی ہے، یہ بھی سنت ہے۔ یہ جڑا ماتم کر دیاں یہ بھی اپنی مرضی نہیں، یہ بھی سنت ہے۔ میں جلوس دا ثبوت بھی دے رہا، میں ماتم دا ثبوت بھی دے رہا، پتہ نہیں کتنے دے چہرہ کھلنا ہے، کتنے دی زبان ہلنی ہے جی، کتنے دے سیر تے جملہ لگ بڑے سیدزادہ جس ویلے ہر صحابی دا بوہا اس صحابی نے کھڑکایا بمصطفیٰ دی خواہش ہے کہ میرے چاچے دا کوئی ماتم کرے، میرے چاچے نے کوئی وین کر کے روے۔ انہاں سارے صحابیاں دے ماتم بند ہو گئے، کوئی جلوس اس گلی چو، کوئی جلوس اس گلی چو، کوئی جلوس اس گلی چو، ہر صحابی اپنی پردہ بیبیاں نار رلا کے مصطفیٰ دی حویلی والے پاسے ٹرے۔ انہاں ساریاں پردہ داراں تے صحابیاں نہ آ کے جناب حمزہ دا ماتم کیتا۔ جڑے ویلے ماتم ہو رہے شریعت دے وارث نے، شریعت دے مالک نے انہاں روکیا نہیں، اتنی خوشی مصطفیٰ دے چہرے تے آئیے۔ سلطان الانبیاء دعا دے ہاتھ چاہ کے آتے ہیں تواڈے تے بھی جنت واجب ہے، تواڈے والدین تے بھی جنت واجب ہے، تواڈے والدین تے بھی جنت واجب ہے۔ نہ ماتم کس نو آدے؟ نماز پڑھن نال نمازی ثواب ملدا ہے، روزہ رکھن نال روزے دار نو ثواب ملدا ہے، حج کرن نال حاجی نو ثواب ملدا ہے۔ ماتم او عبادت ہے جدے نال ایک نہیں بندے دیاں ترے نسلاں بخشی جاویں نہیں۔ یہ توجہ فرمائی تساں جی، دھیان نہیں کیتا؟ ترے نسلاں دی دعا کیتی ہے سلطان الانبیاء نے، جڑے ماتم کر رہے انہوں ہاں دے حق ہی دعا کیتی۔ تواڈی جنت دا مصطفیٰ فرمائے میں ضامن ہاں، تواڈے والدین دی جنت دا مصطفیٰ فرمائے میں ضامن ہاں، تواڈے والدین دی جنت دا والدین دی جنت دا میں ضامن ہاں۔ جڑا ترے نسلاں بخشاوے او ماتم ہے، ہن دا حرام ہے۔ اگر مصطفیٰ اپنی زندگی جناب حمزہ دا ماتم کراوے بدعت نہیں، حرام نہیں، بلکہ ماتم کرا کے پھر ترے نسلاں دی جنت دی ضمانت دے وے، حرام کی میں ہو سکتا ہے؟ جناب ختمیہ مرتبت زخمی ہوئے، جناب سیدن پتہ لگا شریعت وارث دی دھی جس دی عزت و توقیر مصطفیٰ تے بھی واجب ہے، جو اللہ حکم دیتا ہے میری خاص کنیز جدہ تیرے سامنے آوے تھی جتنی دیر تیرے سامنے روے تیرا کام میں اٹھ کے استقبال کرنا، دھی سمجھ کے نہیں، میری کنیز خاص سمجھ کے۔ یہ جڑا شریعت وارث ہے اس دی دھی کتنی عزت و توقیر دی مالک ہے، کتنی عظمت دی مالک ہے۔ باپے دا پتہ لگ گیا جو میرا باپا زخمی ہوئے،
اپنی حویلی تو لے کے میدان تک اگر نبی دی دھی دا ماتم نہ ہوئے میں اپنا خون لکھ دینا. شیعہ سنی معتبر علماء نے لکھے ہوئے کتابیں موجود نہ ہوئے، کتب دے سینے تے رقم نہ ہوئے، میرا قتل معاف ہے جڑا نمن نے اس دا اپنا ضمیر ایمان عقیدے دی بات ہے. نبی دا ماتم کر دیا، نبی دی دھی گئی ہے، حالا نبی زندہ ہے، شہادت دی خبر نہیں، صرف زخمی ہون دی. تے جس ویلے پتہ لگ گئے بابا زخمی ہویا، بطول برداشت نہیں کر سکے تے ماتم کر دیا، میدان والے پاسے ٹرے. مصطفیٰ نہیں آکھیا جو میں زندہ تو ماتم کیوں کیتا ہے؟ ادھا مقصد ہے نبی دے سامنے نبی دی دھی زخمی نبی دا ماتم کرے، نبی ہان نہ اللہ کے پیار کر کے چپ کریں دن پر دعا نہیں کر دے. دا مقصد ہے زندہ ہون دا بھی ماتم ہے. یہ خیال ہے تو جڑے بندے ساڑھے تے اعتراض کر دیں حسین دا ماتم کر دیں تو حسین اپنے مشن اچ کامیاب ہویا، تے شیعہ ماتم کریں دیں حسین کامیاب کیوں ہوئے؟ حسین میدان کربلا سجدہ دیتا ہے تے سر قلم ہویا، تے حسین دا امتحان ہے تے امتحان ہے رسول دے پتر دی کامیابی. تے جڑے ویلے حسین کامیاب ہو گیا تے ماتم کیوں کریں دے؟ تے خوش ہونا چاہیے. ون وے ڈبل ٹریفک، ون وے ڈبل ٹریفک. جڑے بڈھڑے نے سمجھے ون وے کے بلا ہوندی ہے، دو سڑکاں ہوئے نا بھائی، ایک ٹریفک وین والی تے ایک ٹریفک آن والی. ایدو وینیاں ہوئے تے ایدو آندیاں ہوئے، اس نو آتے ہیں ون وے، یعنی ایک پاس سے وینا تے دوجے پاس سے ہو. یہ ون وے. ڈبل ٹریفک کے مطلب جس ویلے ون وے تو دیتے اصول قانون جڑا تروڑ دے وے، جڑے پاس ہوندی اس پاس ہی ٹرے ہوئے، اس نو آتے ہیں ڈبل ٹریفک. جڑے پاس سے نہیں وینا اس پاس سے ویندے. ایک گل ذہن چاہ گئی جی، مولوی ون وے تے ڈبل ٹریفک چلائی. جڑے ویلے ایسا شیعہ آکھیا یا علی مدد تے اس ویلے زبان تو لوگن ورغلین دے تے سپیکر لا کے آدھے بھئی یا علی مدد آتے ہیں، یا علی مدد آکھنا بدت ہے، نکلے کفر نہ پاشا دو مر گئے مٹی نال مٹی ہو گئے. جیڑا مر گئے اس مدد کرنی کے، جیڑا مر گئے اس مدد کے کرنی، جیڑا مر گئے اس مدد کے کرنی. شیعہ یا علی مدد آکھن تے تو آدھے مردہ ہے، تے یا حسین آکھن تے تو آدھے زندہ ہے. اس نو آدھے ون وے ڈبل ٹریفک. توجہ نہیں میرے پاس؟ بیاری مد حیدری جناب سیدہ ماتم قرآن اچ موجود ہے، جناب امیر حمزہ دا ماتم قرآن اچ موجود ہے. سلطان الانبیاء دے آخری لمحات جناب ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا صحیح بخاری چ ماتم نہ ہوئے جو رسول دی سران دی کھلو کہ ام المومنین نے مصطفیٰ دا ماتم کیتا ہے. میں اپنا خون لکھ کے دیوان واسطے تیار. اگر مصطفیٰ دے سران دے محمد دی حویلی اچ محمد دی زوجہ ماتم کرے تے تو لکھے تے بدعت نہیں. شیعہ ماتم کرم دے حرام کیوں ہے، بدعت کیوں ہے، شرک کیوں ہے؟ تو یہ نہیں فرمایا. چلو میں اس تو حیدری میں اس تو اگلی دلیل جناب نے گزارش کر رہی ہوں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہیں ویلے دنیا تو ٹر گئے، قتل ہوئی، شہید ہوئے، وکری بحث. کہے مارے یا کیوں مارے یا وکری بحث. امیر شام نے لوگاں دے بنائے امیر نے حضرت عثمان دا خون آلود کرتا اینج بڑے جائے بانس تے ٹنگ کے دمشق دیاں گلیاں جلوس کڑھایا، ماتم کرایا اور مظلوم دا اعلان کیتا حضرت عثمان مظلوم ہے. حضرت عثمان دا خون آلود کرتا بانس تے ٹنگ کے جلوس کرنا تے حضرت عثمان دا ماتم کرنا جائز ہے. جس نو واللیل دیاں زلفاں رسول نہ پائیاں ہوئے دا حرام ہے. یا یہ ساریاں روایات کٹ چھوڑ تے پھر ساڑھے تے اعتراض کر. اساں حرام نو حرام آتے ہیں، حلال نو حلال آتے ہیں. ترے چیزیں میں گزارش کی تھی دین بن دے. شریعت وارث حکم دے وے، شریعت وارث عمل کر کے وکھاوے، شریعت وارث دے سامنے کام ہوئے تے مالک شریعت کام ویک کے چپ کر جائے. اس نو آتے ہیں دین. اے جڑا ساڑھے تے اعتراض ہے نا بس زندہ حسین تے ماتم کر دیں تے روندے نے حرام ہے تے بدعت ہے. یا اے اپنی کتاباں چو کٹ سڑ جو سلطان الانبیاء اپنے منبر تے بہ کے حسین نو اپنے زانو تے بہا کے حسین دا منہ پہ چوم دیں. جبریل نازل ہو کے آدھا کھڑے جس نو پیار پہ کر دیں 61 ہجری تیری امت تیرے بیٹن 13 ضربہ نال کون ہے. یہ نبی چیخا مار کے رونے، اتنا رونے جو صحابہ وین کر کے رونے لگ.
ਬਾਬੂ ਜੀ ਜਿਹੜੇ ਘਰਾਂ 'ਚ ਸਾਹਬੀ ਬੈਠੇ ਹੁਣ ਮਸਜਿਦ 'ਚ ਦੌੜ ਕੇ ਆਏ, ਉਹਨਾਂ ਆ ਕੇ ਵਜ੍ਹਾ ਪੁੱਛੀ ਤੇ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਪਏ ਨਾ ਵਜ੍ਹਾ ਬਿਆਨ ਕੀਤੀ ਬਈ ਇਸ ਦੀ ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੈ। اگر تاریخ چ موجود نہ ہوئے میں پھر خون لکھ کے دینا، حسین نانے دی جھولی چ تے زندہ ہے تے جی حسین دا رونا بدعت ہے، حرام ہے تے وہ شریعت دے وارث تے مالک نو آکھ صرف غم سنی، حالا حسین کٹھا تا نہیں، حالا حسین تے ضربہ چلیاں تا نہیں، حالا حسین دا جسم زخمی ہویا تا نہیں، صرف کہانی سوڑ کے نبی رنا۔ اس دا مقصد ہے حسین دا غم سن کے نبی دا رونا حرام ہویا تے نبی حرام آلے پاس سے اینج رائی دانے برابر اشارہ نہ کرنا۔ حسین نو جھولی چ بہا کے حسین دے نانے رو کے آمن علیہ نظران دسے ہے جو حسین دا غم منا کے رونا حرام نہیں، شریعت رسول بن دی ہے۔ یہ جڑا ماتم کر دے ہیں یہ معجزہ ہے، معجزہ ہے، ماتم معجزہ ہے۔ زمیندار بیٹھے ہو، میں زمینداراں دی مثال چڑے وہاں بپٹھے وڈ دیاں پن ٹک لگ جائے، کما دی چو پٹھے وڈ دیاں ٹک لگ جائے آگ دا نکا جی چیر آ جائے، اس چیر نو پانی لگ جائے، کئی دھیاڑے تک تیرے ہاتھ دا بر نہیں ویندا تے زخم مکدا نہیں، اے لگ گئے عام دنیا داری دا زخم تے زنجیر دا زخم لگدا ہے کانڈ تے، اے جیڑی کان تے زنجیر لگدا ہے تو خون لڑدا کھڑا ہوندا ہے تے پیچھے ایک ماشکی مشک نال اور ازادار مومن موالی ماتویں دی کان تے ترکاؤ کریندا ہے پانی دا، اے پانی خون نال مکس ہوندا ہے تے زخم تے لگدا ہے تے دوجے دہاڑے زخم بالکل منجمد تے اپنے اصلی حالت چاہ ویندا ہے۔ اس دا اصلی حالت چاہ وینا دلالت کردا ہے جو اس کان دا وارث غیر نہیں حسین ہے۔ فرمائی تو اچھا بابا جی خون دا خون نال ملاپ ہوئے نا، ابھی جو جس نو بلڈ دی ضرورت ہوئے کہ صحیح کئی مریض ہیں انہاں بلڈ دی ضرورت ہوندی ہے نا، تے پھر اعلان ہوندہ ہے فلاں بلڈ چاہی دے، کیونکہ خون نال اگر نہ رلے تے بندے دی موت واقع ہوئے دی نہیں۔ تے حسینیہ دا گروپ ایک زنجیر میں نکھی نال ڈٹھا ہے، ایک زنجیر 7 نوجوان مار رہے، اس دا خون اس نال، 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 یہ خون نال رلدا کھڑے ہاں جی تے رائی دانے برابر چہرے تے اداسی نہیں، گھبراہٹ نہیں، یہ خون نال رلے تے گھبراہٹ نہیں، ادھا اس خون نال اس دا اس دے خون نال جڑے ویلے ٹکراؤ ہو رہے ہے، ملاپ خون دا ہو رہے ہے مگر چہرے تے گھبراہٹ نہیں، ایک خون نال رلنا اس بات دی بیان دلیل ہے جو جتنے کھلوتے ہیں حسینی گروپ لے کے کھلوتے ہیں۔ ایک انگریز نے بڑا عرصہ پہلے زنجیر زنی دے حوالے نال ایک مکالمہ لکھیا، وہ دے جو ساکہ میں کوشش کیتی ہے جو میں قریب بن کے کیمرے دے ذریعے ماتمی نہیں کانڈ ویکھاں، ایک ایسا ماتم ہے، ایک ایسا سلسلہ ہے، اس آگے جس ویلے میں قریب بن کے آلات ایسے اس لائب جتے نال پتہ لگے، ایک خون انسان دے بدن نے چل دا اس نو نظر آ رہے، ایک ذرے تے اس نگاہ پہ رہی، اس آگے جس ویلے میں غور نال ڈٹھا ہے نا تس کیمرے چوں، تس کیمرے دی نگاہ نے میری اکھ نال ایک پردہ نوری ٹکرا ہے، ادھے اس نوری پردے دا تعلق آسمان تو ماتمی دی کانڈ تک ہے، اے ماتمی دی کانڈ تے ماتمی دی کانڈ تو آسمان تے ایک پردہ نوری اینج کر کے لٹ گیا کھلے، اس آگے دوجے ماتمی تے نگاہ کی دیئے پردہ لٹ گئے ہوئے، تریجے ماتمی تے نگاہ کی دیئے پردہ لٹ گئے، اس آگے میں نتیجہ کڑھئے اے جتنے یہ حلقے چ موجود ہیں، اے جڑا آسمان تو نوری پردہ نازل ہو رہی ہے، یہ نوری پردہ اس دی کان دا بھی محافظ ہے، دی جان دا بھی محافظ ہے۔ ماتمی ماتم کرے نے زنجیر کتھے لیند ہے، سرکار عباس دا لام ہوئے تے جناب عباس دے لام نال مس کر دے، زنجیر مارن تو پہلے شبیہ ذوالجناح دے قدمہ نال مس کر دے، پھر امام نو توسل قائم کر دے، وسیلہ بنیں دے کہ میں تیری مظلومیت دا ماتم کرنا چاہنا میری عبادت قبول کرے، اس زنجیر مار دے نپن والے نپدن تے دیندا نہیں، اس نو آدن عشق، عشق چ جیڑا خون نکلے وہ حرام نہیں، بدعت نہیں، شریعت بن دے،
تے اگر یہ حرام ہے حسینی دا ماتم کرنا حرام ہے، حسین دے خامے چ خون کڈنا اگر حرام ہے تو پھر ویسے کرنی اپنی بطری کیوں کڈی؟ آج کے رسول کیوں آکھے؟ رسول نے تے ایک دن شہید ہوئے، اس سارے باہر کٹ کے کیوں رکھے؟ اس سارے باہر اس واسطے رکھے بجیڑ ویلے اس پہلا دن شہید کیتا نا تو خون لڑیا تے پھر ذہن چاہیس تو کو ڈٹھا ہے، ہو سکتا ہے یہ نہ ہوئے نال والا ہوئے دوجا تروڑیس، پھر ذہن چاہیس ہو سکتا ہے یہ نہ ہوئے نال والا ہوئے، اینج پتری کٹ کے سامنے رکھی تے ماتم کردہ کھڑے ہائے رسول کر کے ماتم کیتا۔ یہ جڑا نبی دا ماتم کر رہے ہیں نا اس دند شہید ہون دا تے اپنے سارے دند تروڑ کے ہاں جی اس دا ماتم کر رہے، اس نو اللہ بھی بدعت نہیں آکھیا، اس نو رسول بھی بدعت نہیں آکھیا، بلکہ جس اپنے دند کڈن مصطفیٰ دے عشق چ اللہ نے اس دی خاطر جبرائیل نو آکھے جا جنتی چکیلا لے کے جا محمد عاشق نو دے تو کہ اس نرم غذا کھاونی ہے۔ توجہ نہیں میرے پاس؟ اکیلے دا آمنا اب ایسے کرنی دی خاطر ہے، دنیا دے پھل نہیں۔ اینج کر کے تاشتے اتے اینج کپڑا تی جبریل آکے مصطفیٰ دے سامنے رکھے، اینج نبی بیٹھے ممبر تے نبی دی جھولی چے تاشتے رومال تی جبریل پیش کیتا، نبی نے اینج کپڑا ہٹایا تے کیلیاں تے نگاہ پہ ان ویکھو نا میز تھوڑی جی ہور اچھی ہوئے تے جیڑے تو زبیدے پہ تو نظر نہ آوے شاید تو تھوڑی جی ہور اینج اکواس ہونے نا تھوڑے جی اچھے ہو کے بویکھی کیڑی شاید یہ جڑے صحابی بیٹھے ہیں تلے نبی آئی ممبر تے نبی دی جھولی چے تاش جبریل آ کے رکھیا، نبی کپڑا ہٹایا، جڑے فرنٹ تے بیٹھے ہیں انہوں نے تھوڑے جی سر چاہ کے ویکھیا تے پوچھیا یا رسول اللہ کیڑی شے؟ نبی فرمایا جنت دا پھل ہے۔ جی کس واسطے؟ نبی فرمایا جڑا میرا عاشق ہے، جڑا میرا عاشق۔ جی کون تہاڈا عاشق؟ نبی فرمایا کرن شہر وچ رہندا ہے اویس نائس۔ صحابہ کہ جی کیویں دا عاشق ہے؟ میرے آقا فرمایا تو سان ڈٹھا ہے میرا دند شہید ہونے میرا خون لڑ گا لیکن تو سا دند توڑے نہیں، وہ سنیے اس سارے توڑ لین میرے عشق دی وجہ تو اللہ نے اس دی خاطر جنتی چو نرم غذا بھیجیے۔ ذرا دھیان دے کر اگر پہلے محمد دا دن شہید ہو جائے تے جڑا محمد مصطفیٰ دا عاشق بن جائے اللہ جنتی چو اس نو نرم غذا میں ٹور دے۔ حسین منی وانا ملال حسین، جڑا حسین دا ماتمی ہوئے وجہ فرمائی یہ حسین دی ماتمین اللہ جہنم دے سے۔ چلو جے کالے ہیں کپڑے آلے ہیں تے ماتمین جہنمی لبڑی ہیں تے وقت ڈکدہ کیوں ہیں؟ رکیندہ کیوں ہیں؟ اے گلیاں بازارہ سان منہ کیوں کریں؟ تیرے تو وقت حق بندہ ہے بس جو جہنمی آتا تو ساڑھے نال پیار کر دو تیہ سبیلہ جتو سا لگنی ہوئے دو تیہ سبیلہ لاؤ بے سارے پٹا کٹی کرن تو جنت اچکلہ ونجے تا سجدہ وینے لگے ونجے۔ ایتا مقصد ہے بھئی تیرا روکنا دلالت کر دے، تیرا آکھن کو جو ہو رہے تیرا کرن کو جو ہو رہے۔ توجہ نہیں میرے پاس؟ تین بھی اس گال دا یقین ہے بے ماتم انہاں جہنم والے پاس سے نہیں لے کے ویند۔ اگر تین اس گال دا یقین ہویا تو ساڑھے نال پیار کرے سن دودھ پہ باویں۔ چلو جیڑے نہیں بولے تو چوب دا تالت روڑنا اس میں دنیا دی مثال دا سہارا پیر نظر شاہ جی لینا بندے نال بندے دی ہوئے دشمنی تے کھلوتو ہوئے ڈیم دے کنارے تے کول لگے دشمن تو آکے کیا کروں گے؟ وہ آکے زندگی تو تانگا میں ڈیم میں چھال ماروں۔ اور جدی دشمنی ہے وہ آکے بچہ لو یہ سیر دی جو مردی ہے جو دشمن ہے تے آپ پہ مرنا چاند ہے میرے سروں تلاند ہے کہ وہ اس ناکسی بھائی ایتھے نہ تھا تھوڑا جی اگے اتھے پانی گئے رہے دشمن آتا ہے ایتھے ڈھاؤ جتو بات نکل نہ سکے۔ اگر تے تیرے ذہن چاہے پا ماتم حسین کرن آلے حسین دے ماتمی یہ جہنمی ہیں کہ بات تیرا تے سلسلہ ہی وکر ہے بات تو ساڑھے آستے پروٹھے پکا ہیں جی دو دیئے سبیلہ لا ہیں جی ساڑھی خوش آمد کر بس سارے گھر دے ماتمی ہوئیے تے جتے تو جاندہ ہوتے بنیے تے جے ماتم حسین کرن آلے جہنمیاں تے جس ماتم کیتا ہے تے جدان دی کائنات خلق ہوئی اس لمحے تک اس لمحے تو بار میں دے ظہور تک جیڑا ماتم کرسی اگر تیری نگاہ جہنم میں ایک باری لسٹ بنا جس ماتم کیتا ہے ساڑھے نار رلا
اسا کلیا نہیں وینا مت تیرے ذہن چوے بس صرف اسا 75 چاک ہاتھی وین رائے وین ڈکی چاک والے مکے مدینے والے ہیں جی جس ماتم کیتا ہے لے آئے صاف وچ کیا خیال ہے یہ تو نہیں نہ ہو سکتا بھائی زمانے دے مثال چڑے ماں بھائی زمانے دے شرابی جہنم وچ ویسن تے نبی دے زمانے دے شرابی جنت وچ کام جو ایک کے شراب نبی دے زمانے بھی حرام ہے ہن بھی حرام اس دور دے زانی جہنم وچ اس دور دے زانی جنت وچ کیونکہ کام ایک کے دھیان ہی نہیں تھوڑا میں گزارش کردا پیاں اگر ایک کام دی وجہ تو ایک جنت تے ایک جہنم وچ کیویں ہو سکدا ہے جو اگر ماتم جہنم وچ لے ویندا ہے تے پھر تاریخ جو لسٹ بنا جس ماتم کیتا ہے تے جتھے جتھے ہوئے تے جائیں جائیں کرائے تے جس ماتم دی حمایت کیتی ہے لسٹ بنا ساڑے نار رلا نبی دی امت 73 فرقے نہ 73 تو 72 جہنمی تے ایک جنتی انجی گا لجی 73 چون ایک جنتی ہے تے 72 جہنمی تے جے ماتم دی وجہ تو سب وینے تو ساڑا تتن یقین جو ہے تے وقت کمیٹی پا لے ہو جڑے 72 ہیں انہاں چون 71 تے ساڑے نال رلا گل نہیں سمجھ آئی جی میں گزارش کی تھی ہے 73 جو انت نبی فرمائے ایک جنتی ہے 72 جہنمی ہیں جی نبی دا حکم نبی دا فرمان ہے 72 جہنمی تے ایک جنتی تے سارے مذہب سوٹا لے کے شیعہ پچھے ہیں اے پٹا کٹی کرن والے زدے جہنمی تے سور نال تے سرولی آواز نال تے اچھی لے نال ہون تے اللہ سے تو سلامتی دے وے جنہ ایک سپیکر لوایا کچھ ٹینشن تے گھٹ گئی اگے بندے 50 سپیکر لائے وہ سپیکر اس تو لیندے ہیں بلہ سندا نہیں بھائی وہ توڑ بھی بہنے آتے ساڑھی نہیں سنی بلو سپیکر لاؤ تے منار مسجد اتنے بلند کرو چلو اللہ تک آواز تے پہنچے تے جدے تک تیری آواز دل دی دھڑکن دی نہیں پہنچتی اللہ کیسا ہے تیری منیندہ ہے تے جنہ اللہ نہ منوائے انہاں دی نہ منے سے اللہ نے عالمین آستے مصطفیٰ رحمت بنا کے بھیجے اے اگلا مہینہ میلاد دا مہینہ ہے اندے گال ہے جناب ابو طالب عمران دے بارے چھے نکلے کفر نہ بشاد بندے آتے ہیں بکافر ہے میں انہاں بندے آتے سوال کردہ بھئی یہ جڑا میلاد مصطفیٰ منا رہے ہیں اس دی بنیاد رکھی کہے میلاد مناؤنا لکون ہے مصطفیٰ دی سب تو پہلے خوشی کہیں منائی جناب حضرت ابو طالب عمران نے مصطفیٰ دی سارے ہیں تو پہلے خوشی منائی ہے جس بنیاد رکھیے بنیاد رکھنا لا کافر ہے تو عمل کرا مسلمان کنے ہو گئے حیدری چلو جڑا کلمہ پڑھ دیو لا الہ الا اللہ محمد رسول اللہ تک 73 دے 73 ساجن بابا جی 73 دے 73 محمد رسول اللہ تک پڑھ دے یہ جیلا لفظ محمد ہے یہ نام میرے آقا دا اللہ رکھے اللہ تا نام احمد رکھے تورات پڑھو احمد زبور پڑھو احمد انجیل پڑھو احمد ہاں جی میں گزارش کر رہا ہوں بھائی آسمانی کتابت اور زبور انجیل یہ پڑھو احمد تے قرآن پڑھو تو اس سے چاہمد یہ جڑے صحیفے نازل کیتے ہر صحیفے چ لفظ احمد یعنی اللہ جیڑا مصطفیٰ دا نام رکھے صحیفہ چامد ہے توریت و زبور و انجیل چامد ہے قرآن چامد ہے اللہ نے جیڑا نام مصطفیٰ دا رکھے آئے آمد ہے جیڑ ویلے دنیا تے مصطفیٰ تشریف لے آئے انج کر کے ابو طالب نے اپنے ہتھا تے چاہے اپنی حویلی دے افراد نو اشارہ کر کے فرمائیں دینا حاضر محمد یہ ہے محمد اللہ نے لفظ اتنا پسند آیا جو میرے ابو طالب دی زبان جو میرے آمد دا نام نکل گئے محمد میں قیامت تک اس دا کلمہ بڑھا ماں ہو جیڑا مصطفیٰ دا نا ابو طالب رکھے ہے تیرا کلمہ بن گئے تو کلمہ پڑھ کے مسلمان ہے نا رکھنا لا کافر ہے بولی جو زبان ہلا سکتے تھے حیدری جو فرما رہے جو بچے سنا رکھئے یہ سنا رکھئے نکلے کفر نہ بادشاہ تو کافر ہے تو نہ پڑھ کے ہر بندے دا ذہن ہے بابا جی ہر بندے دا کہ گناہگار ترین بندہ
اگر گناہگار ترین بندے دا ہاتھ آ ونجے مصطفیٰ دا دامن تے بندہ سمجھدا میں جنتی ہوں. جو اگر مصطفیٰ دا دامن بندے دے ہاتھ چے تے بندے اپنے آپ نو سمجھے میں جنتی ہوں. مسلمان تیری عقل دا شرازی کیڑے چوک تے ماتم کرے جڑ ویلے جناب حضرت عبد المطلب دنیا تو ونجن لگے ساری اولاد نو کٹھا کر کے زہری 5 یا 7 سال دی زہری عمرائی جناب ختمی مرتبت دی جناب حضرت عبد المطلب جڑ ویلے دنیا تو ونجن لگے سرکار دے دادا پاک اپنی اولاد نو کٹھا کر کے فرمائندے نے میرے دنیا دے ٹور ونجن دے بعد میرے محمد دی کفالت کون کرسی. جناب ابو طالب نے کے بعد کیا کہ بابا یہ پوچھنا والا ساڈے تو سوال نہیں مصطفیٰ کو پوچھو کدی جھولی قبول کرسی. جڑ ویلے جناب عبد المطلب نے پوچھیا میرا محمد کدی جھولی قبول کرسے میں نہ دکھاواں میرا قتل معاف ہے جڑا نہ منے اس دا اپنا ضمیر ایمان عقیدہ دی بات ہے. جناب مصطفیٰ نے بد کے ابو طالب دے دامن وچ ہاتھ پایا تیرے ہاتھ وچ محمد دا دامن ہوئے تو جنتی ہے جتے دامن وچ محمد ہاتھ پا لے. نہیں زبان ہلدی کوشش کرو مت ہلدی ہونے جی. چلو نہیں حل سکتی سبحان اللہ تک کرو. کیا خیال اے اگلا مہینہ جلیاں والا مہینہ تو ذہن کر کے سیر بھی مارنا ہے تو سبحان اللہ دی رات بھی کہانی. میں آدھا بہتر ہے بہتر ہے میں ہونی جلیاں شامل ہو جو. میلاد مصطفیٰ دا منامن والی پہلی ذات جناب ابو طالب نا رکھن والی پہلی ذات جناب ابو طالب مصطفیٰ دا نکاح پڑھن والی پہلی ذات جناب ابو طالب اپنی حویلی دیون والی پہلی ذات جناب ابو طالب مصطفیٰ دا نا جناب ابو طالب نے رکھیا. مصطفیٰ نے اپنی حویلی اپنا گھر ابو طالب نے دیتا. مصطفیٰ دا نکاح جناب حضرت ابو طالب نے پڑھیا. اللہ کے صدیقیتی سیدزادہ رکھدا نہیں. اللہ جناب ابو طالب نو آکھے تو میرے محمد دا نام محمد رکھے تو میرے احمد دا نام محمد رکھے میں ادھار لے ساں تیرا بیٹا جڑ ویلے آسی میں نا اپنا دے کے علی بنے ساں. سار حلا جو زبان نہیں ہلدی دے مل گیا حیدری تو میرے آمد نو اپنا گھر دیتا ہے تو اپنے گھر تے اپنی گود میرے آمد نو پالے تے پرورش کیتا ہے. میں تیرے علی نہ اپنے کعبے دے آئین سنٹر وچ بھیج کے ادھار لے ساں. تو میرے آمد دا زمین تے نکاح پڑھی ہے تیرے علی دا میں عرش تے نہ پڑھا میں خالے کہیں نہ ہوئے. حیدری میلاد مصطفیٰ سارے رل کے مناونی جے. توجہ کرے ہو جی میں نتیجہ پہ دینا وقت زیادہ لگے. اگلا مہینہ ربیع الاول دا مہینہ یہ اگلے مہینے چ نعتاں پڑھی منیاں ہیں یا نہیں پڑھیاں منیاں نا. یہ جڑیاں نعتاں انہاں نعتاں غور نال سنیا ہے. اگر انہاں نعتاں دے وچ ابو سفیان دا نا ہوئے تے یزید جت گئے حسین دا نا ہوئے تے سمجھ عمران جت گئے. اتھے ابو سفیان دی جگہ تے عمران دا نا ہوئے تے سمجھے حسین جتے ہے. ابو سفیان دا نا ہوئے تے سمجھے یزید جتے ہے. تے جتھے عمران دا نا ہوئے چلو جڑ ویلے آزان ہوئے تے ہر حلالی دا حق بندے. جڑ ویلے آزان ہوئے نا آزان اس ویلے اپنے گربان چھاتی پا کے اپنے ضمیر دی عدالت وچ پیش ہو کے ویکھیں بے آزان بچی کدا صدقہ ہے. یہ بچی ہے حسین دا صدقہ تے ویکھ حسین پتر کدھا ہے. چلو نہ تے چگن جملے کنجوسی نہ ہوئے نہ تے ایک جملے شان ود گئی یہ موڑیا تے چان آلے پڑھی ویندی ہے سنی ہوئی جے. شان ود گئی یہ موڑیا تے جس موڑیا تے چاہے میرے نال تُس گراؤنڈ واری بہتر جان دیو کھویں چاہیا کدوں چاہیا کیویں چاہیا کس واسطے چاہیا تے کتنا سفر چاہیا. یہ چان آلے موڑیا تے چاہے تے کچھ قدم سفر کیتا ہے. آج دا مسلمان سریلی سیدزادہ سریلی آواز نال سپیکر کھول کے
پورے پنڈ نو سنا رہے ہوں شان ود گئی ہے موٹیاں تے چان آلیا تو ان لطف آوے نہ آوے میں لطف آندہ ہے شان ود گئی مقام ود گیا رتبہ ود گیا عالی شان ہو گیا عالی رتبہ ہو گیا کون جس نے مصطفیٰ موٹیاں تے چایا او دی شان ود گئی جس مصطفیٰ چایا او دی جان ود گئی جس مصطفیٰ چایا او دی فضیلت ود گئی مسلمان ذرا دھیان کر جس چند قدم چاہے او دی شان ود گئی ہے جس 42 سال محمد نو جھولی تے پائے جتنی فضیلت حضرت ابو طالب عمران نو اور اس گھرانے نے اللہ عطا کی تھی اس فضیلت دی وجہ تو آئی جو مسلمانہ اس ویڑے نہ ہس ہس کے لٹے لٹ دے بھی رہے ہس دے بھی رہے بزرگاں صفِ ماتم میں چھائیے چیلم دے دن چیلم گزاری بیٹھے ہو یہ چیلم دے دن منائے جا رہے ہیں نبی دیاں دھیاں بھراواں دا چیلم منا کے کربلا تو نانے دے شہر والے پاسے سفر کر دیاں پئیں جڑے ویلے نانے دے شہر دے باہروں آئیے نا کہ رات رومن والے پتر تے سوال کیتا سے کیڑی نگری ہے زین العابدین امام دیاں کوکا نکل گئیں رنن تے رو کے فرمائندن پھپھی اماں کہیں ہور شہر دا پچھیا تے حیرانگی نائی اے او شہر ہے جتے نال تیرے 4 عظیم رشتے تیرا نانکا شہر تیرا داد کا شہر تیرا پیک کا شہر تیرا ساورا شہر پھپھی اماں اس شہر دے بارچ پچھے ہی وہ خاص وجہ ہے اتنے ڈھیر ساریاں وجوہات علماء نے لکھی ہیں جیڑی میں پسند آئی ہو میں جناب دی خدمت پیش کردہ عالیہ دی آواز آئی تھے میرے جگر چ درد ود گئے باقر علوم دا بابا رنے تے رو کے فرمائندے جتھے تیرے جگر چ درد ود گئے یہ عام جگہ نہیں ہے اکبر دے آزان دے والا مقام جدہ نانے دے شہری چو حسین ٹرے آئی نا کہ سیدادہ مدینے دے بار جڑا پہلا پڑھاؤ میرے امام نے جڑا پہلا قیام کیتا ہی حسین نے تے بہنہ دے خیمے لوا کے پہلا قیام تے اکبر نو آکھیا نے آزان دے اس سفر اچ اکبر کو 2 آزان نہ حسین دے وائیں ایک آزان مدینے جو ٹر دی جاتے نانے دے شہر دے بارو پہلے قیام تے اکبر آزان دیتی تے دوجی آزان ڈامی علی رات جیڑی ساری رات اس انتظار چران دے ہو کدو سونا آزان دے وے ساری رات دھیان سامنے بہا کے وین کر کے رون دیو تے رو کیا دیو دعا کر شاللہ دین نہ چڑھے اس چڑھنے تے باغ بطول تے لوٹی پہ وینی روانالے غیور مومنین و ساداتے 2 آزانہ اکبر نے جتیاں اے 2 آزانہ دیوامن دی اکبر کو وجہ ہے آئی مدینے آلین بھی پتہ لگے کربلا آلین بھی پتہ لگے بجڑا آزان دیوان آلے ادھا لہجہ بھی حسین دے نانے نال رل دے ادھی شکل بھی حسین دے نانے نال رل دے میرے آقا دے آزان دیوان آلہ مقام ادھی تشریح میں دے آقا نے فرمائی ہے تیرے اکبر دے آزان دیوان آلہ مقام میری آقا ذاتی فرمایا میں میرے محمل بہا میں چٹے دی نانے دے شہر چونجن دے لائق دی نہیں رہ گئی بہ گئے محمل لگ گئیاں کالیاں کناتاں بشیر نو جناب سجاد دے توسل وسیلے نال حکم دیتا نے بشیر میرے ویر دا فتح للم چاہ میرے نان کے شہر دیاں گلیاں بازار چوکت چلان کر کے آگ تو انوسن نصیب ہوئے نبی دیاں دھیاں بھرا مرا کے مہمان کو آ کے اجڑ کے توڑے شہر دے باہروں آ گئی ہیں یاد رکھی جڑا میری بیکی گلی چو گزرونی صرف یا کو جا کے تو انوسن نصیب ہوئے عالیہ واللہیے توڑی نسلان چی ذکر قائم تے دائم روے توڑے گھر آباد ہوئے توڑے جوانہ دی زندگی ہوئے توڑے پردے سلامت ہوئے جڑی غرض لے کے بیٹھے ہو کوشش ضرور کرے آئے جی رونیاں نگاہ منال معصوم فرمین دن پن لیا کرو اللہ رد نہیں کردا وات رومن حسین دا حسین دے غامچ اکھ وس پوے تے جڑی نہ پوری ہو وناری ہوئے مالک المنگو جلدی مکمل ہوندی خاص طور تے دعا کیتی کرو رزق دی وسط دی تے ایسا رزق منگیا کرو جس رزق چ حسین دی زیارت ہوئے جس رزق چ اجڑی دی زیارت ہوئے جڑی گلیاں بازاراں چ دسی رہی ہے میرا باغی نہ میرا نمازی مارا گیا پنن دی کوشش کیتی کرو روندی نگاہ نال زیارت دا سوال کیتا کرو ایتھے تواڈا وین سن کے روندے ہاں ایک واری وائیں دیکھئے کیڑیاں گلیاں بازارج برکے لٹا کے ٹردی رہی ہے اپنی اکھی نال وان کے دکھیا ہے او ماتمی نوجوانو بشیر اعلان کردہ محلے بنی ہاشم چو گزریا یہ اعلان حسین دی 8 سال دی مریض دا دھی دے کنتے آئے 2 سوٹیاں دی ٹیک تے ٹردی اتھے آئی جتھے دادی ام البنین بیٹھی اس دادی
میرے سجن والا ہے کہیں ڈسی بشیر بن جزلم مدینہ نہیں گلیاں چلان ودا کر دے میری آقا زادی نے کنیزاں بلائیاں دادی تے پوتری کنیزاں دے حلقے ٹر پئیاں چٹیاں داڑیاں لو مدینے دے بار پہلا قدم آئے کنیز سامنے آ کے دی سین رک ونج تیرے راہ تے کوئی غیر محرم بیٹھے میں نے اجازت دے میں اٹھائی آواں اٹھ دے قدم رک گئے ایک کنیز ٹر دی میرے چوتھے امام دی کان پچھے کھلو کیا دی پردیسی اللہ راسی مسافر میرے امام نے آہستہ آواز نال آکھیا جی حقل لے کیا دی مہربانی کر زمین چھوڑ دے با کر دے بابے وجہ پوچھئے کیوں اٹھائی نہیں ہے وجہ نسی جس گزر کرنا شکل اج بطول ہے حسین دی پردہ دار دھیئے جنہاں دے دروازے تے جبریل یا فرشتہ روک کے آئے تا تطہیر پڑھ دے اس ویڑے دا پردہ دار ہے اس نالو وڈی مجبوری ہے جو میری مرشد ذاتی اتنی دیر تک کھلوتی کدا نہیں ماتم کر سکتے ہو سینہ پیارن کرے جملے مقدے گئے پتہ نہیں تسا ہائے کر سو ماتم کر سو میرا منہ تک سو رکھ میرے ساتھ قرآن زین العابدین دیا کوکا نکلیاں رنن تے رو کے فرمائیں دے نروا اولازہ کھلوسی میرے نالو ہیں جڑیاں 9 گھنٹے کھلوتی ہیں بلا ہونے ہو میرے آپ اور سڑے منالے شریف ہو تو اٹھیا نسل آباد ہو بنی میرے نالو ہیں جڑیاں 9 گھنٹے کھلوتی ہیں شرابی شراب پیندے رہے نمڑیاں پردہ دار پھوپیاں کدی سجا قدم جینیاں انتے کدی کھبا جتھو قدم جینیاں انہاں دے پیرانیاں تلیاں دے خون نال زمین دا فرش رنگین ہوندائی میری 4 سال دی بہن کڑیاں لے ہاتھ میرے قدمہ تے لا کے آدھی ای پیو دے قاتل کنوں پوچھ دے میں بہ رہاں میں ڈاڈی تھک گئی ہوں لہجے دی نرمی ڈٹھی ہے سامنے آئی ہوئے جھنک دے کا اٹھاواں ایویں جھنک دے وندے راتہ کیتے سے رات لڑ دی ڈٹھی ہے رات تے نکاح کیتی اس تے ہاتھ جوڑ گئے ہاتھ جوڑ کے منت کر کے آدھی ہے تیری رات دستی ہے مریض ہیں سیدہ دے سچ پہچانی میں مریض ہاں سین دی کنیز آدھی ہے تیری مرض دنا سیدہ دے غیرت کتھو لگی سیدہ دے بازار شام کیویں لگی سیدہ دے اس ویل لگی ہے جد 80,000 بغیرت نچدہ ہا تے حسدہ ہا میریاں پردہ دار پھوپیاں ٹر دیاں انتے جھڑ پونیاں انتے بغیرت نچ نچ کے آدھے ہیں جڑی نہیں ٹر سکدی باغی دی بھیڑ پہ آدھی ہے میں شرابیاں دی زبان کنوں پردہ داراں دی خاطر لفظ باغی سنیاں میرا جگر پھٹ گیا اکھا جو رات لڑ پئی منت کی تھی اس مہربانی کر زمین چھوڑ میرے امام فرمائے دے نہ اٹھا میری ڈھیر ساریاں مجبوریاں عقل لے کے آدھی اٹھے بعد پہلے مجبوریاں بیان کر میرے امام فرمائے دے میری پہلی مجبوری 2.25 سال بعد اس مقام تے میں پہلی مرتبہ اپنی مرضی نال بیٹھا میری دوجی مجبوری ہے میری کن زخمی ہے میرے ہاتھ زخمی ہے میرا سر زخمی ہے میرے پیرانیاں تلیاں زخمی ہے منت کر کے آدھی سر تو پیرہ زخمچ بڑھو ہیں جڑے ویلے مریندہ رہے ہیں چھڑا منالا کوئی نہ یا سار تو پیران تک زخمچ چور چوریں آقا فرمیندے نہ روحائے زہری زخم ہے میرے جگر تے اکبر دی برچی دا زخم ہے میرے جگر تے بہن دے تماچیاں دا زخم ہے میرے جگر تے پیو دیاں 13 ضرباں دا زخم ہے میرے جگر تے بھرا دی برچی دا زخم ہے چاچے دے کٹیاں بازوان دا زخم ہے جملے مقدے گئے تے ہاتھ جوڑ کے آدھی مہربانی کر زمین چھوڑ میرے امام اٹھئے پتہ نہیں چاچا کیٹا مجبور ہے بہ گئی ہے سیدو تو دادا وقت اٹھئے وقت بہ گئے 2 واری اٹھتا تے باندھا سکی بہن ڈٹھے سار تو چادر دے لڑدا اشارہ کر کے آدھی واللہ جی میں بیٹھا رہاں واللہ میں گزر کر وینیا کنیز واپس آئیے سائن دے گالے چپاہی پائیں ماتم کرنے سینہ پیار نکرے گالے چپاہی پا کے آدھی کیوں نہیں بھی اٹھاون دیتا میری آقا ذاتی فرمائیں دیا کیویں اٹھاون جڑے لٹدا تے باندھا میں نے سگما سجاد لگ دے میں نے پیو دی پاک دوار سجاد لگ دے ساڑھے بیڑے دی زینت سجاد لگ دے کریمات علی دی دھی راضی اسیا بن گیا پردہ گزر کر گئی بہن دے دریا بھرا جڑے بہنہ دے بھرا بیٹھو ہر بندن شاید سمجھنا آوے جڑے بہنہ دے بھرا بیٹھو جملیاں تے دھیان کرے آئے اٹھ دے قدم بہن دے ڈٹھے بھرا دے کہین بلند ہویا رو کیا دن سغرا جس نو تیز قدمہ نال ملن پئی وینی ہے وہ اکبر وال کے کوئی نو آیا اکبر نو کربلا دی نگری کھا گئی حسین دی برچی کھا گئی اتھے آئی ہے جتھے 11 بیبیاں چھانتے ایک بی بی دھوپتے
جڑی دھوپ تے بیٹھی بے اولاد جھولی دراز کرے، جڑی دھوپ تے بیٹھی اصغر دی ماں امراء القیس دی دھی 11 محرم دی ڈھلدی دیگر سردار حسین دی لاش نال وعدہ کر کے ٹری آئی تے دی لاش دھوپ تے ڈٹھی ہے جب تک کنیز زندہ رہسی نہ ٹھڈا پانی پیسی نہ چھاں تے باسی اصغر دی ماں دھوپ تے بیٹھی ہے چونکہ حسین نال وعدہ ایک ایک بی بی دا وین سنے اس دادی دا دامن اب کیا دیا واپ جلنا چ میرا لگدا کوئی نہیں جملہ مکن دی دے رہی سین قدم جائے دامن نو چھکی آئی اور چٹیاں داڑیاں لمور کے ڈٹھا ہے 5.5 پونے 6 سال دی عمر دا شہزادہ جدا ماما گل چاہے ہوئے جدا گربان چاک چہرے تا تماچیاں دے داغن سر اشقا کر لی ہوئی ہے میرے آقا دے دامن دی نلی نال دامن چھڑا کے دیئے سوال کرنا یا منہ منگیا میرے دامن جہاد کیوں پائی تن پتہ نہیں میں سجاد دی بھینا میں باکر دی پھپیا میں حسین دی دھیاں باکر زمین تا ٹکر مار کے دے پھپی جھڑکا نہ دے میں تیرا باکرہ شرم آوی سر جھکا میں پن سکتا ہے کوشش ضرور کرے جن کا نہ دے میں تیرا باکرہ جدا پتہ لگے جو باکرے سین پتر دا منہ چمے حقل لے کیا دیا جو توں باکریں تے بابا سجاد کی نہیں اشارہ کر گیا دے جس تو پردہ بنا کے لنگ توڑے استقبال لکھا تا توڑے راتے میڈا بابا سجاد بیٹھے ماتمی نوجوانوں بھیڑا نصیب ہو رکھ میرے سر تے قرآن بھیڑا یہ بھرا دے سامنے جا ہاتھ جوڑے سے نکے نکے ہاتھ جوڑ کیا دیئے بھیڑ معافی منگڑا یہ میں نے کے پتہ ہی جو نانے دی امتیں جو جاڑے سنہا پندے لے ایک دنے رہ گیا جمیں جمیں بھیڑ بھرا دے گل چپائی پائیں سجا زمین چھڑ دے لگے آئیں حقل لے کیا دن سغرا میرے گلی چوبائی کڑ لے رو کیا دیئے 2.5 سال بعد ملیے بھین نو راج کے ملن تدے سجادہ دے راج کے ملنی تو میری کن پچھے آ بھین بھرا دی کن پچھے آئیے سجادی آواز ہے یہ باکر لال میری کن دو چولا چاہ شیعہ سنیو جڑے ویلے باکر چولا چاہے بھرا دا خون لڑدا ڈٹھا ایسے منہ تے ماتم کر کے آدھیا جدا مرے دے رہنی چاچا یا با سکن گیا آواز آئیے نروا میرے چاچے دے بازو کلم ہو گئے